بیٹھے تمام ساتھی الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انتہائی مشکور ہا تمام مہمانان گرامی قدر جو سٹیج دی زینت بنے اپنے قیمتی وقت چھو نکال کے ماشاءاللہ وقت آئے اللہ تعالیٰ تواڈے ساریاں دا اس محفل وچ آنا اور اس دی رونق نو دوبالا کرنا یقیناً ان دے وچ کوئی شک نہیں میں اپنی طرفوں نہیں یہ گل کہہ رہا میں عثمان صاحب اس بات دے گواہ نے فرما رہے سن کہ مینوں پتہ نہیں مینوں کون پڑھوا رہا ہے تے حقیقت گل ہے پتہ نہیں محفل کون کروا رہا ہے حقیقت مانے یہ سرکار جاننے نے یا جنہاں دا انہاں نے ذکر خیر کیتا علی مولا جانتے نے تو اے کوئی شک نہیں اس ٹائم اے ساڈی محفل مدینے میں ہے ہاں ان دے کوئی کیونکہ مدینے والے دی نگاہ مکمل اس محفل تے ہے یقیناً یہ محفل مدینے میں ہے سونی جی کر کے بنا لائے آپ پہ سرکار سونیاں کر دینیاں نے دو منٹ صرف ڈیڑھ تو دو منٹ ذکر اس تو بعد دعائے خیر تے پھر دو شیر درود و سلام دے سب دیا نیک خواہشات پوریاں نیک تمنا پوریاں
آنے والے معزز مہمانان گرامی اپنی حفاظت چلا یا رب العالمین انہاں دے ایمان و عمل چ برکت عطا فرما میرے محبوب دی محفل اپنی پیاریاں آوازاں دے نال سجایا یا اللہ تو انہاں دے دلاں نو سجا انہاں دے گلشناں نو سجا اور تا دمے قیامت تک انہاں دے گلشناں نو شادو آباد جڑے اباب نے دعا دے واسطے کیا یا اللہ انہاں دی نیک خواہشاں پوری کر سانو سب نو نماز پنجگانا دی توفیق نصیب فرما ساڈی زندگی بھر دیاں تمام صغیرہ کبیرہ خطاواں اپنی رحمت دے صدقے معاف فرما یا رب العالمین تو قادر مطلق ہے اسی تیرے عاجز مسکین اخیر پر تقصیر بندے یا اللہ تیری بارگاہ سوالی بن کے حاضر ہاں ساڈیاں مراداں پوری یا رب العالمین ساڈیاں خطاواں معاف فرما ساڈی دنیا بھی بہتر فرما ساڈی قبر اور حشر بھی بہتر فرما دنیا دے اندر پیارے محبوب دی محبت دے اندر زندہ رکھ سرکار دے عشق دے اندر موت عطا فرما اور محشر والے دن محبوب دے غلاماں دے اندر اٹھنا نصیب تبارک ربنا وضع علیک یا ذا الجلال والاکرام صلی اللہ تعالی علی رسول اللہ ساجد بھائی ہیں سلام علیکہ یا حبیب سلام علیکہ
I got it.